والا۔ چوہدری شمیم اختر گجر، چوہدری ندیم زمان عبداللہ والا آئے نیں۔ پرنس لجپال کلب کھاریاں، چوہدری رزاق بہادر گجر صاحب سرے تے آ جاؤ۔ اے چار چار نمبر، شمریز اختر گجر، چوہدری ندیم زمان گجر۔ آرڈر ہویا کدے نال کلب دا سیریل۔ جی، کلب نمبر 7 دوڑ رہیا جی۔ 7 نمبر کلب، شمریز اختر گجر، ندیم زمان کامیاب۔ چوہدری پرنس لجپال کلب دے سوار سرے میدان تے آ جی، رزاق بہادر صاحب۔ سوار جناب چوہدری قیصر محمود آف چاند، گھوڑا فخر کلاں والا۔ سید احسان علی شاہ صاحب آف رتا متا جھنگ، گھوڑا بختاور۔ میاں عبدالرشید صاحب آف کلاں والا، توجہ جی۔ چوہدری قیصر محمود آف چاند، گھوڑا فخر کلاں والا۔ سید احسان علی شاہ صاحب آف رتا متا، گھوڑا بختاور۔ مس گئے۔ پروفیسر چوہدری عابد حسین گجر، زندہ باد۔ باہمراہ ملک طالب حسین بھٹی، علاقہ راوی، آئے جی۔ پروفیسر عابد حسین گجر، سرائے ڈھنگ، طالب حسین بھٹی، فخر علاقہ راوی۔ مس گئے دونوں، کلام مکمل جی۔ حاجی فرخ صاحب دا کلام مکمل جی۔ عابد حسین پروفیسر صاحب پچھے آ جاؤ جی لیکچر واسطے۔ چوہدری فرخ صاحب نوں دینا لیکچر۔ سارے کلباں نوں اناؤنس کر دئیے کہ نمائندہ آ کے سٹیج the back side تے اپنی ریفریشمنٹ کرے۔ بھائی جتنے وی سوار صاحبان تشریف لائے نیں، میلہ انتظامیہ طرفوں اعلان کر رہیا ہاں، ہر کلب دا اک اک نمائندہ اپنے سواراں دی تعداد دس کے ریفریشمنٹ وصول کرو جی۔ وی آئی پی سٹیج the back side تے 5 منٹ دے اندر اندر برائے مہربانی ہر کلب دا اک اک نمائندہ اپنے سواراں دی تعداد دس کے جناب اپنی ریفریشمنٹ وصول کرو جی۔ ماسٹر محمد زمان صاحب، چوہدری ندیم زمان عبداللہ والوں دی کامیابی، 200 روپے انعام۔ ماسٹر زمان صاحب شکریہ۔ اے چوہدری ندیم خان صاحب، 137 سوار دوڑ رہے آڑی تے، 137۔ اجمل شریف جی، بابے عبدالغفار دی کامیابی۔ چوہدری اجمل شریف صاحب دی طرفوں بابے عبدالغفار شاہ صاحب دی کامیابی، 500 روپے انعام۔ چوہدری ثاقب نذیر صاحب، عثمان نذیر، چوہدری عثمان نذیر صاحب زندہ باد، اپنے پرنس لجپال کلب دی کامیابی، 100 درم دے 500 روپے انعام۔ عثمان نذیر صاحب زندہ باد۔ علی پور والا، ویلکم۔ طارق محمود، ہاں۔ چوہدری طارق محمود صاحب، معزز مہمان گرامی آف علی پور، خوش آمدید آکھنے آں۔ چوہدری طارق محمود صاحب آف علی پور، ضلع گوجرانوالہ توں مہمان، شکریہ۔ ہاں جی، پرنس کلب مکمل۔ گجر ٹینٹ پیکنگ کلب آف پاکستان، ضلع گجرات، حاجی دلدار حسین گجر صاحب دے کلب دے سوار، مہمان کلب آف پاکستان، ضلع گجرات۔ ماشاءاللہ، چوہدری طارق گجر دے مہمان، چوہدری سلیمان خادم، ویل ڈن۔ چوہدری خالد محمود بابکہ آف نور دے نال، ویل ڈن۔ چوہدری افضال بابکہ سے کاجل گروپ جی، سلیمان خادم گجر۔ مس گئے۔ سیکنڈ پیئر جناب چوہدری خضر حیات گجر آف سدھڑی، چوہدری سفیان غوث گجر آف ملک پور۔ جی، چوہدری خضر حیات گجر، چوہدری سفیان غوث۔ Well done. شائقین حضرات، میلے دا ماحول، اپنی اپنی جیباں دا خیال، سماں نویاں نہ کڈھاونیاں پون۔ جی، چوہدری خضر حیات گجر، چوہدری سفیان غوث، لاسٹ کال۔ لاسٹ آ گئے جی، چوہدری طارق محمود آف علی پور، معزز مہمان۔ چوہدری اجمل شریف صاحب آف چاڑاں والا، اپنے پرنس کلب دی کامیابی، 500 روپے انعام۔ علی پور توں آئے مہمان تشریف رکھو۔ چوہدری آصف صاحب، مہماناں نوں سیٹاں دکھاؤ۔ 0-0۔ ذرا گندرا۔ چوہدری محمد شریف رئیس صاحب باغاں والا۔ مہر صاحب، چوہدری رضا محی الدین صاحب، چوہدری ضیاء محی الدین صاحب، دونوں بھائیاں نوں مبارکباد۔ جشن چاڑھاں والا دے اچھے انتظامات تے۔ جشن چاڑھاں والا دے تمام انتظامیہ مبارکباد من جانب چوہدری محمد شریف مہر آف باغاں والا۔ کدی باغاں والے میلہ لگا سیگا۔ اے حافظ صاحب 4، حافظ عثمان خادم، ڈوگر صاحب مسکے جی، حسن سردار، مرحوم چوہدری ممتاز احمد ڈوگر صاحب دے بھتیجے۔ حافظ عثمان خادم۔ علی ہریری کینٹ پیکنگ کلب آف پاکستان، سواران چوہدری محمد اختر خان رئیس صاحب ملوانہ، ضلع گجرات۔ جی، پہلے سنگل سوار چوہدری خاور جمال آف حسناں والا۔ چوہدری خاور جمال سنگل، چوہدری ظفر اقبال گجر آف گندرہ خرد، اپنے گجر کلب گندرہ دی کامیابی، اچھے دوڑن تے 500 روپے انعام۔ چوہدری عمران خادم گجر صاحب، چوہدری ندیم اکرم گجر رئیسہ گندرہ، ماشاءاللہ گجر کلب آف گجرات گندرہ خرد دے سواراں دی کامیابی تے 500 روپے انعام۔ چوہدری خاور جمال گجر آف حسناں والا، گھوڑا گلشن کلے۔ چوہدری خاور جمال، شاہین کلر دی آمد، چوہدری امن خان گجر صاحب زندہ باد۔ چوہدری نعیم مہر بہرووال۔ چوہدری نعیم مہر بہرووال۔ گجر کلب گندرہ دی کامیابی، 1000 روپے حوصلہ افزائی، چوہدری ندیم مہر صاحب آف بہرووال، شکریہ۔ خاور جمال دے 4 نمبر۔ چوہدری محمد اقبال چوہان نگر۔ جی، چوہدری سجاد اصغر کلے وال، چوہدری محمد اقبال چوہان نگر۔ اے 4 نمبر لکھو جی، سجاد اصغر کلے وال، جشن 30، 31 مارچ، جشن کلے وال۔ چوہدری محمد اقبال چوہان نگر، گھوڑا گفٹ آف سیالکوٹ۔ 4 ہے، علی ہجویری لکھ۔ بھائی گھوڑ سوار جس گھوڑے نوں پانی پلانا ہوئے، رضا محی الدین صاحب اطلاع دے رہے ہن کہ سٹیج the back side تے پانی والی ٹینکی موجود ہے جی۔ گھوڑیاں دے پانی پلان واسطے ٹینکی موجود ہے۔ میاں عابد حسین دیونا منڈی والے، سٹیج تے رابطہ کرو جی۔ چوہدری صدام صاحب دی طرفوں چوہدری سجاد اصغر صاحب دی کامیابی تے 200 روپے انعام۔ جی، چوہدری خرم شہزاد آف چک جانی، باہمراہ سید تیمور حیدر شاہ، جناب میاں عابد صاحب، میانہ نامہ، سابق ناظم، ماشاءاللہ، جشن چاڑھاں والے دی انتظامیہ 500 روپے انعام۔ ہاں جی، خرم شہزاد محکم دل زبان سکریچ۔ نہیں، اوہ تاں دوڑے ہی نہ۔ یار، کیوں نہیں دوڑدے پئے؟ دو یار۔ سید تیمور حیدر شاہ صاحب دی سکریچ۔ چوہدری نثار خان برسا آف برسا گروپ آف کمپنی اسلام آباد، گجر کلب گندرہ خرد دے اچھے دوڑن تے 500 روپے انعام۔ خاور سنگل دوڑیا، فیر سجاد اصغر نوں تے میاں اقبال نوں جوڑ لیا۔ نہیں، اصل چلاندے اس طرح گن لینا۔ او سر، یا تاں سارے سنگل دوڑے، ہن ساڈے گھاٹے جے مرنا، ساڈے گھاٹے پے گئے، اسیں کی کریے؟ اوئے، اسیں نہیں کردے، اسیں کہندے آں جکن تسیں پہلاں دوڑایا۔ توں پہلاں جوڑا بلا، چھوڑ۔ آخری سنگل بھجا، چھوڑ دے، توں پہلاں نہ بھجا۔ ایہہ مکمل جی کلب۔ چوہدری عرفان صاحب، کلب مکمل ہو گیا سر۔ ٹھیک ہے جی، مطمئن رہو جی۔ ایہہ جناب 11 دوڑ رہیا جی، پوری توجہ نہیں ہو رہی ساڈی ریزہ بازی تے، کیونکہ اتوں تھوڑے حالات اس قسم دے بنے نیں۔ ایہہ کرسی چواؤ جی۔ چک کمال۔ ٹھیک ہے جی۔ چوہدری امتیاز احمد کوٹھا سواری ہے، چوہدری شاہد محمود چک کمال۔ اے امتیاز احمد، شاہد محمود چک کمال، مس گئے۔ فائر بریگیڈ والے کول۔ فائر بریگیڈ ہے رضا صاحب، فائر بریگیڈ۔ چوہدری نذیر احمد میرانہ کوہلی حبیب، گھوڑا ڈلفی۔ چوہدری نوید اختر اتم، گھوڑا ساجن۔ راشد ندیم صاحب نال رابطہ کرو فون تے جی۔ کلب مکمل۔ پنجاب کلب آف پاکستان، سواراں پیر سید ظہور مہدی شاہ بھوانیاں۔ ہاں جی، سوار دوڑن گے چوہدری افضال احمد چوہان آف فاصلہ والا، بہمراہ چوہدری مبشر احمد گجر ڈھو۔ چوہدری افضال احمد چوہان، چوہدری مبشر احمد گجر ڈھو۔ واہ، میاں اقبال صاحب، کیا بات ہے۔ چوہدری سجاد اصغر صاحب، ویل ڈن۔ جوڑا ہے جی۔ چار چار نمبر، چوہدری افضال چوہان، چوہدری مبشر احمد گجر ڈھو۔ ظفر اقبال بابکا، نور جمال، گھوڑا محبوب، چوہدری امجد اقبال آف امرا کلاں، گھوڑا شارک۔ گھوڑا پکھراج، شاہد عرفان ملوانہ۔ زندہ باد۔ سامنے گھوڑا پکھراج، چوہدری شاہد عرفان ملوانہ صاحب۔ چوہدری ظفر اقبال بابکا، نور جمال، چوہدری امجد اقبال آف امرا کلاں۔ چوہدری فیصل اقبال۔ انتظامیہ دے منڈے نیں اپنے؟ ایہہ آئے بغیر غسل دے آئے نیں ایہناں نوں۔ اچھا چلو، پھرن دیو، ٹھیک ہے۔ ہیں؟ مس گئے۔ مس گئے۔ میاں فیض رسول آف لونگو، چوہدری وسیم اقبال آف نور جمال بابکا سے۔ فیصل محمود چوہان، افضال احمد چوہان دی کامیابی، 500 روپیہ افضال احمد چوہان دی، فیصل۔ چوہدری افضال احمد چوہان سے۔ کامیابی دی فیصل ٹیم۔ فیصل اقبال آف امرا کلاں۔ فیصل اقبال آف سمیلا۔ 500 روپیے انعام۔ فیصل نمبردار نہیں پیا دسدا۔ چوہدری فیصل نمبردار صاحب دی طرفوں ڈائمنڈ کلب دی کامیابی بمقابلے 500 روپے انعام۔ افضال احمد چوہان، چار گجرات پنجاب ہے نہیں بھجے۔ گجرات پنجاب کلب دی کامیابی، چوہدری فیصل محمود چوہان نمبردار آف سمیلا۔ ماشاءاللہ، اپنے سوار دی کامیابی تے 500 روپے انعام۔ 00۔ گجرات پنجاب اپنے۔ چوہدری کبیر اسلم آف سمیلا، گجرات پنجاب کلب دی کامیابی بمقابلے 200 روپے انعام۔ ہاں جی، نمبر دے مطابق یاسر اقبال صاحب دی طرفوں چوہدری افضال صاحب دی کامیابی، اچھے دوران تے 200 روپے انعام۔ پہلے سوار دوڑن گے جناب چوہدری طارق محمود نمبردار آف چک محمد، گھوڑا فخر پنجاب، بہمراہ چوہدری عامر صدیق نمبردار آف چک محمد، گھوڑا ساجن۔ جی، رائل کلب دا پہلا جوڑا، اچھا جوڑا۔ ندیم خادم صاحب۔ چوہدری مشتاق کائرہ صاحب، شکریہ جناب۔ حاجی محمد افضل صاحب، چوہدری یونس صاحب، زندہ باد۔ چوہدری طارق محمود آف چک محمد، رائل کلب دے پریزیڈنٹ، چوہدری عامر صدیق نمبردار آف چک محمد، گھوڑا فخر پنجاب اور گھوڑا ساجن۔ ایہہ 14 نمبر دوڑ رہیا رائل۔ اے نمبردار مس گئے۔ سوار دوڑن گے مہر ابرار حسین پربانہ کلیاں والا، گھوڑا حسین پربانہ، مہر اشفاق الحسن نمبردار۔ سوار آئے جی مہر اشفاق الحسن نمبردار، مہر ابرار حسین پربانہ۔ 4 نمبر ابرار پربانہ۔ ملک محمد ارشد مرالہ گجراں، مہر امیر علی امرانہ جھنگ۔ مہر امیر علی امرانہ سیال۔ ملک ارشد مرالہ گجراں، 4 نمبر، امیر امرانہ 4 نمبر۔ لکھو جی۔ جی، ملک محمد ارشد مرالہ گجراں۔ مہر نعیم خان سپرا، ضلع چنیوٹ، چوہدری شہداد گجر، اڈہ میان، تحصیل کھاریاں۔ سوار مہر نعیم خان سپرا، چوہدری شہداد گجر، اڈہ میان۔ سیکنڈ کال، مہر نعیم سپرا، چوہدری شہداد۔ آئے رے۔ ویل ڈن، بیسٹ جوڑا، سید شاہ زین کاظمی۔ دوویں مسکے۔ سوار دوڑن گے جناب مہر ذوالفقار خان براڑ آف ڈھینگا والا، فیصل آباد، بہمراہ جناب اکلے آؤ یار۔ اکلے؟ اچھا، پہلے پچھلے راؤنڈ، سابقہ راؤنڈ۔ مہر ذوالفقار براڑ آف ڈھینگا والا، فیصل آباد۔ اے راؤنڈ مکا۔ مہر ذوالفقار براڑ ہے یا کوئی نہ؟ ہاں جی، بحکم جج صاحبان، نو چانس۔